غلام علی بھٹی صاحب ذکر محمد والے محمد بیان فرمائے سن انہوں تو بعد جناب ذاکر رضوان عباس قیامت وہ بھی تشریف لے آئے وہ پرسن جناب ذاکر آل بیت غلام علی بھٹی صاحب اپنے مخصوص انداز ذکر محمد والے محمد بیان فرمائے سن انہوں نے استقبال فرماؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بار محمد والے محمد صلوات اللهم صل على محمد اللهم صل على محمد ما آل محمد اللهم صل على محمد ما آل محمد بسم الله الرحمن الرحيم اللهم قل وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آباده في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل ونهار وليا محافظا مقائدا مناصرا مدليدا وهنا حتى تسكن وردك تعاونت تمتعه فيها طويلا يا رب محمد وال محمد صلی علی محمد وال محمد واجل فرج آل محمد اللہ میرا آل محمد دا صدقہ خالی ہاتھ رحمت نال پر فرما میرا باروں آقا اپنی جنت امجد دا واسطہ ہی مولا سا غریب ہیں تو سا غریب نواز ہو مولا سا میں وارث ہیں سارت وارث سوا وارث کوئی نہیں وقت دا امام مجدی مجلس اے پرسائے مکانی عزاداری اول تو آخر بمائے میرے علماء ذاکرین دی نوکری باروں آقا تمام ممنہ دا ٹھورایا مانیان دا جتنا خرچ خرات جات مولا بھمائے پانی لنگر نیازا منظور فرما انجمن دا جتنے نوجوان میرے مولا انہا دی زندگی دراز فرما انجمن دا حق جوان دا رزق لالچ اضافہ فرما اور انجمن و اتفاق و اتحاد عطا فرما انجمن دا حفاظت فرما خصوصاً اس دربار دے جتنے متولی جتنے جھارو بردار جوان صغیر بچیاں پردار بزرگ اس دربار دی خدمت کر کے چلے گئے مالک چیلم دا صدقہ انہوں نے درجات بلند فرما خصوصاً مرحوم غلام باز کانسلر میرے مولا انہوں نے درجات بلند فرما قبر اور اثر دا سفر آسان فرما قرب آل محمد نصیب فرما اللہ میرا پاک حسین دی رات بری داڑی دا واسطے اسا غریباں دا مٹی تے بہ کے روانے نے لوگاں دی لکھاں تے کروڑاں دی ہک دعائے مالک سارے زمانے دے امام دا ظہور فرما ساری گناہگار کی زیارت تو مشرف ہو میں اللہم صلی علی محمد و آل محمد صلوات با جماعتوں کے سارے حضرات کے اللہم صلی علی محمد اپنے اپنے مریضوں کی صحت یابی واسطے صلوات پڑھو اللهم صل علی محمد و آل محمد اپنے اپنے مرحومین دی درجات دی بلندی واسطے صلوات پڑھو اللهم صل علی محمد و آل محمد امام زمانہ دی آمد اور سلامتی واسطے گردانی واجب سمجھ کے صلوات پڑھو اللهم صل علی محمد و آل کتنی عظیم کہانی حسین دی کیوں بھائی کتنی عظیم کہانی حسین دی ذکر توحید دا ذکر رسالت دا ذکر امامت دا ذکر عصمت دا ذکر انسانیت دا ذکر نبیان دا ذکر ملائکان دا ذکر ولیان دا ذکر غوثاں دا ذکر خطبہ دا کائنات دی ہر مخلوق دا ذکر کہانی حسین دی کیوں اتنی پاک و پاکیزہ طیب تے طاہر تے بے عیب لا ریب بے مثل بے مثال کہانی پاک و پاکیزہ کہانی ذکر ہر کہندہ کہانی حسین دی کتنی عظیم کہانی حسین دی بچپن حسین دا ہے جوانی حسین دی اے جیا سونا تہائی بی بی فاطمہ دا لال روزانہ رسول چمدہ غائی پیشانی حسین دی اللہ راضی اللہ راضی اے جیا سونا تہائی بی بی فاطمہ دا لال روزانہ رسول چمدہ غائی پیشانی حسین دی
بدلاڑا لیو 63 سال اللہ نے اپنے سونے نبی نو زہری زندگی عطا کی تھی. اس نبی نو جہاں دے متعلق اللہ دا میرے نبی میں تن نہ بناوا کائنات نہ بنا. اللہ اس نبی نو 63 سال زہری زندگی عطا کی تھی ہے. 63 سال اس نبی زہری زندگی صرف دو کام کیتے ہیں، یا اللہ دا دین پہنچایا یا حسین پہنچایا. اس نبی زہری زندگی صرف دو کام کیتے، یا اللہ دا دین پہنچایا یا حسین پہنچایا. ناراض نہیں ہو گیا. اور 63 سال زہری زندگی کوئی ایسی تبلیغ نہیں جڑی پیغمبر اسلام نے مدینے کیتی ہوئے تے حسین جھولی چ نہ بوایا ہوئے. جدا نبی تبلیغ اسلام کرے نا جھولی چ حسین نہ بواوے نا، ہر لفظ تو بعد نبی سن مار کے آکھنا او لوگو اے میرا حسین، اے میرا حسین. ہر ایک عالم دے جملے 63 سال مدینے دی کوئی ایسی گلی نہیں جتھے محمد ٹرے ہوئے تے حسین مہر تے نہ ہوئے. جدائی حسین نبی بازار چ ٹرے نہ حسین مہر تے ہویا، ہر چوک چ ہر بازار ہر گلی نبی پتر نو چاہ کے ٹرے نیا تے سر مار کے آکھنا او لوگو اے میرا حسین. 63 سال اس نبی یا اللہ دا دین پہنچائے یا حسین نو چاہے. حسین اللہ دی کائنات وچ ایڈا وڈا بادشاہ ہے، ایڈا وڈا بادشاہ ہے. اس حسین تو بغیر نہ اللہ دی نبی ہے نہ محمد دی نبی ہے. ہر سمجھ آئے؟ حسین محسن توحید ہے، حسین محسن رسالت ہے، حسین محسن امامت ہے، حسین محسن عصمت ہے. اللہ نے اپنی کائنات وچ اجا تائی وہ مخلوق خلق ہی نہیں کیتی جائیں حسین دا کردہ نہ دے. حسین کائنات دا محسن اور اللہ تے حسین، اللہ مالک حسین مخلوق. اللہ تے حسین دی قرابت اتنی ہے اللہ عطا کر کے حسین نو بلند کیتا ہے، حسین سجدہ کر کے اللہ نو بلند کیتا. بولو تو صحیح نا، اس لیے اتنا بولنا ہی بڑا بولنا. کیا بھائی اللہ اور حسین اتنی قرابت ہے اللہ تے حسین دی، اللہ عطا کر کے حسین نو بلند کیتا ہے، حسین سجدہ کر کے اللہ نو بلند کیتے. اور میں قسم جا کے ادا اللہ تے حسین دی قرابت اتنی ہے مخلوق خلق اللہ کیتی ہے پالن دی ضمانت حسین چاہیے. بولو تا صحیح نا، مخلوق خلق اللہ کیتی پالن دی ضمانت حسین چاہیے. اور اس تو سونا جملہ آکھنا چاہنا، اتنی قرابت ہے اللہ اور میرے حسین دی، جو کچھ حسین کو لائی اس اللہ نو دے چھوڑیا، جو کچھ اللہ کو لائی اس حسین نو دے چھوڑیا. اتنی قرابت میں اکثر بجلسن جملہ دا اکثر نماز اللہ دی ہے ذکر حسین دے، لیکن قسم جا کے ادا نماز سجدے نال سونی لگدی ہے ذکر بولن نال سونا لگدا. بولے کر کرنا نماز سجدے نال سونی لگدی ذکر بولن نال سونا لگدا. اللہ نے اولاد آدم دے ہر فرد نو پیشانی سجدے واسطے دیتی ہے، زبان حسین دے ذکر وچ بولن واسطے دیتی. اللہ وہ زبان ہی نہ دے جڑی حسین دے ذکر وچ بولندی نہیں. ناراض تو نہیں ہو گئے؟ ایک سلوات اچھی آواز نال پڑھو اللہ زندگی دے. نہیں میں نہیں تھک جاونا انسانی فطرت ہے. سلوات انج پڑھو جو نمازی سب بنا کے نماز پڑھ دے. سجدہ اللہ دا ذکر حسین دا، سجدے دی ضمانت حسین کول، ذکر دی ضمانت اللہ کو. اللہ دو فضیلت عبادتاں نو فضیلت دیتی ہے، یا اپنے سجدے نو یا حسین دے ذکر نو.
کائنات حسین دی دشمنی کر لوے، نہ کوئی سجدہ روک سکتا ہے، نہ کوئی حسین دا ذکر روک سکتا ہے. جے تائیں سجدہ راسی او تائیں حسین دا ذکر راسی. اور پیغام حسین دا روح زمین دے عزاداراں نو پاک حسین دا میسج پہنچاونا چاہنا. اگر حسین نو من دے پیغام حسین دا مسجد چاہسے تا حسین راضی ہو جاسے، ذکر چاہسے تا اللہ راضی ہو جاسے. نرات نہیں ہوگی نہیں، مالک کو آباد رکھے. لاب سے ہیک دو ہستیاں نو سونا لگ دا بابا جی، لاب سے ہیک دو ہستیاں نو سونا لگ دا ہے، یا اللہ نو سونا لگ دا ہے یا حسین نو سونا لگ دا ہے. اللہ بھی ہیک ہے حسین بھی ہیک ہے، ایک آلا جملہ اللہ نو ہی سونا لگتا ہے اور حسین نو ہی سونا لگتا ہے. اللہ مالک کے ہی کے، حسین مخلوق کے ہی کے. اللہ مالک ہو کے اتھے بھی ہے، اتھے بھی ہے، اتھے بھی ہے. حسین مخلوق ہو کے کتھے کتھے، یہ میرے قصیدے کا موضوع ہے. اللہ مالک کے اتھے بھی ہے، اتھے بھی ہے، اتھے بھی ہے. حسین مخلوق کے او کیڑی کیڑی جگہ تھے. سلوات سارے پڑھو، میں قصیدہ شروع کر دوں. اللہ اے تو جہانا بادشاہ جہان دوہن حسین کے، میں راضی ہوں اللہ راضی ہوے. توجہ نال سنے بھائی، تو جہانا بادشاہ جہان دوہن حسین کے، دو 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 جہانا بادشاہ جہان دوہن حسین کے، اتھا ویران ہے اتھا ویران ہے مکان دوہن حسین کے. الحمدللہ یا علی، گل سنو میری. میں مرکز وچ پڑھدا پیا، لوکل مجمع نہیں نہ لوکل دربار ہے، پورے پہاڑ دا اے مرکز ہے. اس لیے نواں شیعہ مجلس وچ نہیں آندا، اس لیے ہر وہ بندہ مجلس وچ باندھا ہے جنو ماں جھولی چ بوا کے سنن تے بولن دا فن سکھایا. شرح دا یا لمبڑ دا تو وقت ہی نہیں، میرا بھائی آ گئے، میں اپنے حصے دا ٹائم پڑھنا. جہان دو عین حسین ایک، مکان دو عین حسین ایک. شرح نہیں کرنی، بدلا رہے پڑھتا پیا. اس سے قصیدہ لکھیا بھی گیا، پڑھیا بھی گیا، سمجھیا بھی گیا، سنیا بھی گیا. جہان دو عین حسین ایک، مکان دو عین حسین ایک. دسنا چاہنا اور کیڑی جات ہے حسین کلا، توجہ نال سنے. قرآن سامت قرآن نات کے جنال ہوئے تلت فیان ہے، غور کریا بھائی، غور کر. قرآن سامج قرآن ناطق جے نال ہووے تا لطف آندا. اللہ دی کائنات وچ او گھر تلاش کر جتھے دوویں اکٹھے رہندے. سن بھائی، جہان دو ہیں حسین ایک، مکان دو ہیں حسین ایک. توجہ نال سنے، شعر مکمل کرا. قرآن سامت قرآن نات کے جنال ہووے تلت پیان، قرآن سامت قرآن نات کے جنال ہووے تلت پیان، ایک گال جائے نبی دے گھر وچ قرآن دو ہیں حسین ایک. ایک گال تے ہے نبی دے گھر وچ قرآن دو ہیں حسین ایک، مکان دو ہیں
حسین ایک جہان دو این حسین ایک پتر آرالے ہوں نسنا چانا اور کیڑی کیڑی جات میرے مولا کلا ہے توجہ نال سنے حسین کر و بلا دے اندر حسین روز جزا دے اندر کوئی ایسی زیر زبر شاد پیش نہیں جیڑی اتھے پڑی گئی ہوئے تے نہ سمجھی گئی ہوئے توجہ نال سنے بھائی حسین کر و بلا دے اندر حسین روز جزا دے خدا نے اعزاز بخشا ہے میدان تو ہے حسین ہی کرے الحمدللہ نوکری بسم اللہ بسم اللہ اگر کوئی چاہتا ہے بسم اللہ زمین پر خدا ڈھونڈ لے واہ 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 چاہیے زندگی میں نجف اور کربلا ڈھونڈ واہ واہ نجف علی کربلا جب حسین مل گیا تو سمجھے خدا مل گیا بے شک اللہ راضی ہوئے الحمدللہ قرآن دو ہوئے حسین ایک میدان دو ہوئے حسین ایک شرع نہیں وقت بچاونا ہے توجہ نال سنے بھائی خدا دا سجدہ ودا بنا ہے حسین کو بھی سنبھالنا ہے بولے تک کرو نا الحمدللہ اے اتزریا نال ماسویں توجہ نال سنے خدا دا سجدہ ودا بنا ہے حسین کو بھی سنبھالنا ہے خدا دا سجدہ ودا بنا ہے حسین کو بھی سنبھالنا ہے رسول کو بھی نماز دے وچ دھیان دوہن حسین کے راضی ہو ایک شعر میں اور پڑھ زندہ باد لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین اللہ راضی ہوئے ایک شعر میں اور پڑھنے حکمائی اس کے بعد وقت میں مسائل پڑھنا زیادہ نہیں اس سے دبا کے ایک شعر دو ہستیوں سوچنا جرم ہے یا اللہ نو سوچنا جرم ہے یا علی نو سوچنا جرم ہے اللہ اور علی برابر نہیں اللہ مالک ہے علی مخلوق ہے علی اور اللہ 63 سال مولا علی دی زہری زندگی ہے 63 سال اچ اللہ چاہندا ہی میرا علی بلند ہو جاوے علی چاہندا ہی میرا اللہ بلند ہو جاوے گل سمجھ آئی 63 سال اللہ چاہندا ہی میرا علی بلند ہوئے علی چاہندا ہی میرا اللہ بلند ہوئے آل محمد منن والے لوگ ہو آزادار ہو ویکھنا پوسی اللہ علی نو کیویں بلند کرنا چاہندا علی اللہ نو کیویں بلند کرنا چاہندا اللہ علی نو بلندیاں دے کے بلند کرنا چاہندا علی اللہ نو سجدہ کر کے بلند کرنا چاہندا تینو اج تھی پتا نہیں لگا جہاں سجدے کرنال اللہ دی توحید بچے اس نمازی دا نام علی ہے کیوں بھائی یا این آخا جہاں سجدے تے اللہ ناز کرے اس نمازی دا نام علی ہے یا این آخا جیڑا سمجھ وچ نہ آوے او اللہ جیڑا سمجھا دے وے او علی ہے رات نہیں ہو گئی بولے کرو اللہ زبان حسین دے ذکر واسطے دیتی شیر میں ایک پڑھنا ہے اس کے بعد جتنا میرے کو وقت ہے یا میرا حصہ بن دے میں مسائل پڑھنا ایک سلوات اچھی واد نال پڑھو میں ایک شیر پڑھ دوں ہے اللہ دی شان بڑا پیارا لگدا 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 ہے
اللہ دی شان بڑا پیارا لگدا ہے اللہ دی شان بڑا پیارا لگدا ہے اللہ دی شان بڑا پیارا لگدا ہے اللہ دی شان بڑا پیارا لگدا ہے دسنا میلا دا وچ سونیا دادا وچ دسنا میلا دا وچ سونیا دادا وچ نام علی دا جڑا نارا لگدا ہے اللہ دی شان بڑا پیارا لگدا ہے اس لیے اتنا بول پونا ہی بڑی بات الحمدللہ ایک لاکھ پنجی ہزار بندہ مقام خم غدیر فلانا دا ممبر میں غلط نہیں ایک لاکھ پنجی ہزار بندہ مقام خم غدیر فلانا دا ممبر علی دا ہاتھ نبی دے ہاتھ وچ ایک لاکھ پنجی ہزار بندے دے پاس دیکھ مت بھائی لبنال بلادات نبی نبی آدے کھڑے اے میرا دل دار میرا شرمایا ہے بلے کرو بلے کرو بلادات نب کے بلال ہٹ نب کے نبی آدے کھڑے اے میرا دل دار میرا شرمایا ہے میری کجلا جتھے اسلام دسایا ہے میری کجلا جتھے اسلام دسایا ہے دین خدا دا چہرا نبی خلیفہ میرا دین خدا دا چہرا نبی خلیفہ میرا بیٹو قرآن کھلا سارا لگ دے اللہ دی شان بڑا پیارا لگ دے اللہ تعالیٰ اتنی حاضری قبول کر لے شام ہو گئی شام کھا گئی علی دی اولاد نو شام ہو گئی ہے تیرے میرے پنن دا ٹائم ہے علی دیاں دھیاں دے لٹی ون دا ٹائم کل دی آئیں ماواں دھیاں کوشش کلیا راضی ہو کے جاویں جے لبدی بجلے سے چیلا منان دے سونے لگ دے ان جنان دے وارس جین دے انہیں چیلا منان دے سونے لگ دے کدھا ہی کہیں دا کر عالم تو پچھے آ اے جو کہیں دا ہی نہیں چیلا ہویا تے ہی کہ حسین دا ہویا یہ کیڑا غریب ہے نہ محمد دا چیلا کہیں کیتا نہ کہیں بطول دا چیلا کیتا نہ کہیں علی دا چیلا کیتا نہ کہیں حسن دا چیلا کیتا اس غریب دا چیلم کیوں ہویا کدی تے کسے دا کر عالم تو پوچھے ایدی وجہ کہ چیلم دا ہر کہیں دا حق بن دا دوجے دا کیوں نہیں ہویا اسے کلے غریب دا کیوں نہیں ہویا ہر دا کر عالم تینو یہ جواب دے سی یہ کفن تو بغیر دے اینو کفن بابا منا لے ٹر گئے اینو مدفن کرن آلے ٹر گئے بھائی رضوان موجود ہے کدی بھی مجمع میں ہی خلاف سو رکھنا چاہنا خود بعد میں وین شروع پہ کر چونکہ وقت ہی نہیں بچیا اللہ قرآن چ ہر میت نو چار حق دیتے دے ادھر میں پتر ایت پسو بھائی رضوان اللہ قرآن چ ہر میت نو چار حق دیتے میت غریب دا ہے میت امیر دا ہے میت سید دا ہے میت امتی دا ہے میت سنی دا ہے میت شیعہ دا ہے ہر میت نو اللہ قرآن چ چار حق دیتے ہیں بدرا ڈالے ہو پہلا حق غسل دوجا حق کفن تریجا حق جنازہ چوتھا حق مدفن اے چار حق قرآن دے وچ اللہ ہر میت نوں دتا پہلا حق غسل دوجا کفن تریجا جنازہ چوتھا مدفن میں کیویں آکھ زبان چھوٹی ہے دکھ وڈا ہے بدراڈا لیو کائنات وچ ہر میت نو اے چار حق ملے نہیں ملے تا بطول دے پتر نو ملے تو ایس لے تھکا بیٹھا نا سارے دن جو رن ہے سارے دن جو رن ہے اے چار حق میں بسم اللہ بسم اللہ میں بسم اللہ کرا بھائی مرید اے چار حق بھائی امجد ہر میت نو ملے ہر میت نو ملے میت غریب ہے میت امیر ہے میت وطن تھے میت سفر تھے ہر میت نو چار حق ملے اگر نہیں ملے تو بطور دے پتر نو
اے چار حق نہیں ملے. آ تارے اگو ہاتھ بدھی کھڑو اج آئی چیلم میرے بات جی اسی کے پیو دے پتر مولوی عاشق حسین مینو اپنا پتر سمجھتے ہیں. میں شگردی چاس میرے نال بڑا پیار رکھتے ہیں کیونکہ میں سجدہ کردا نمازی ہم میرے نال بڑا پیار رکھتے ہیں. بھائی رضوان ہو گیا تکی ہو گیا صحیح پیو دے پتر ہے مینو جاندیا بڑی دعائی میں. شام ہو گئی ہے جیل ہم نہیں مجلے سے آ تارے اگو ہاتھ بدھی کھڑو تھا مجلے دے جڑے سید بیٹھے ہو تاری نوکر دا پتر امتی جتنے بیٹھے ہو تارے پیروں کی خاک جیلم دی مجلس اے اداداری تیری نسل دے وچ قائم اور دائم رہے. لیکن ہاتھ بن کے منت کرے نا اللہ دی کائنات وچ مینوں او بھیڑ تے بھرا وکھا بھرا دا جیلم ہوے تے بھیڑ کہہ دے چھو سبحان اللہ سبحان اللہ. جیلم جو بنائے کیوں بھائی اللہ دی کائنات وچ او بھیڑ تے بھرا وکھا بھرا دا جیلم ہوے تے بھیڑ کہہ دے بدرار والے ڈی لہ گئے. شام ہو گئی ہے میں ایک ڈھی دا پیواں دو بہنوں دا بھرا ہوں. بندے اس نال میری گل ہے جڑا ڈھی لے کے مجلس چائے میں اکثر مجل سچاندا رہنا بندے دھیاں میلیاں تے نہیں لے جاندے دھیاں جنازے تے لے جاندے دھیاں بندے اتھے لے جاندے جتھوں نبدی نہ ہوئے. ایس تو وڈا تیرا میرا نقصان کوئی نہیں. ہر بندہ دھی لے کے چیلم دے مجلس تے آیا بھائی رضوان قرآن دی قسم جا کے ادا بندے پوتر مانگوے نہیں دین دے انجے بھائی بندے پوتر مانگوے نہیں دین دے. اور پترا ڈالے ہوں کہ دی بطول غریب ہے تینو پتران دا ستھر دے کے گئی اتنی حسین دی اممہ غریب ہے تینو پتران دا ستھر دیتا سی میرے غریب اندا ستھر رہی میری سکدیاں رہ گئیاں انہاں نوں تہ رومنا کیوں بھائی ہاتھ بدھی کھڑو تو آج تائیں وہ بھیڑ کہے بھرا دا چیلم ہوے تے بھیڑ کہے دو. اللہ نہ کرے کسے بھیڑ دا بھرا مرے نا بھیڑ دا بھرا مرے بھیڑ جدا بھرا دی قبر تھی آسی پھول لے کے آسی جو میں رات نو آوے پھول لے کے آسی مہینے تو بعد آوے پھول لے کے آسی دو مہینے تو بعد بھیڑ قبر تے آوے پھول لے کے آسی بدرار والےو ہر بھیڑ بھرا دی قبر تے پھول لے کے آندی ہے. اللہ دی کائنات اے پہلی اور آخری علی دی دھی ہے سال تو بعد میرا دی قبر تے پھول لے کے نہیں آئی لکھے اور زیور لے کے بسم اللہ لکھے اور زیور لے کے پہلے میں نہیں اگر وقت ہوں دا تو میں کچھ اور پڑھ دل جمع لیکن چیلم نی مجلے سے بھائی دا حق بن دا ہے میں انہاں دے کل معذرت کر کے ایک یا ڈیڑھ ہوئے آج دے دکھاں دا پڑھنا چاہ بس نہ مضمون نہ کوئی نثر جیلا میں میرا یہ سارا جا دسے ویر دی نگری وچ سنیا دسے ویر دی نگری وچ تھوڑی آواز دے میں تھکے ودیا زخمی ویر دی نگری وچ زخمی ویر دی نگری وچ بے جرم بھرا دی نگری وچ سن لے بے جرم بھرا دی او نگری وچ لفظ ترائے میں ترے چینج کیتے دو دفعہ آکھے دسے ویر دی نگری وچ زخمی ویر دی نگری وچ بے جرم بھرا دی نگری میں اترا لینا بھائی امجد میں آکھے ایک لفظ ہو رہا دا جتنے سید بیٹھے اللہ واسطے معافی نہیں بھی آئے سیدہ کو لی جالت مانک لفظ آتا پیاں بے کفن بھرا دی نگری تیترا اے محمل بھیڑ دے آئے نہیں حیشہ جرم بھرا دی نگری وچ تے ترائے شام دکھائے
ਕਫਨ ਬਿਰਾਦੀ ਨਗਰੀ ਵਿੱਚ ਤੇਤਰਾ ਮਹਿਮਲ ਬੇਣ ਲਿਆਏ ਨੀ ਕਬਰ ਤੇ ਬੋਸਨੇ ਕਿਆ ਦੀ ਬੈਠੀ ਏ ਬੇਕਫਾਨ ਮਦਾ ਕੂਚੋ ਗਈਆਂ ਦਸ ਕਿਆ ਕਫਾਨ ਬਿਸਮਿਲਲਾ ਖੰਜਰ ਚਲਾਏ ਵੀ ਕਬਰ ਦੇ ਬੋਤਨੇ ਕਿਆ ਦੀਏ ਕਫਾਨ ਮਦਾਏ ਕੂਚੋ ਗਈਆਂ ਮੈਂ ਦੱਸ ਗਿਆ ਕਫਾਨ ਬੈਠੀਏ ਮਤਾ ਕੁਛ ਗਿਆ ਮੈਂ ਦੱਸ ਗਿਆ ਕਫਾਨ ਪਵਾਏ ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਹੀ ਕੋ ਰੱਖ ਲੂੰ ਆਖਰੀ ਲਫ਼ਜ਼ ਮੇਰਾ ਲਫ਼ਜ਼ ਨਹੀਂ ਬਾਈ ਰਿਜ਼ਵਾਨ ਲਖਨਊ ਦੇ ਕਾਲੇ ਮੇਂ ਇਹ ਉਹਦੇ ਜੁਮਲੇ 120 ਦੇ ਵਿੱਚੋਂ 12 ਮਸਤੂਰਾਂ ਬੱਚੀਆਂ 53 ਮਹਿਮਲ ਚੋਂ 3 ਮਹਿਮਲ ਬੱਚੇ 84 ਚੋਂ 2 ਯਤੀਮ ਬੱਚੇ 84 ਚੋਂ 9 ਯਤੀਮ 3 ਮਹਿਮਲ ਬੈਠੇ 12 ਮਸਤੂਰਾਂ ਲੱਥੀਆਂ ਤੇ 2 ਬੁੱਢੜੇ ਲੱਥੇ ਸੁਣੋ 2 ਬੁੱਢੜੇ ਲਖਨਊ ਦੇ ਆਲਮ ਦੇ ਜੁਮਲੇ ਪਰਦਾਦਾਰਾਂ ਹਾਲਾ ਪਾਏ ਰੋਗਿਆਂ ਦੀਆਂ ਸਜਾਦ ਜਦਾਂ ਟੁਰੀਆਂ ਸੇ ਤਦਾਂ ਲਾਸ਼ਾਂ ਉਸ ਲਈ ਰੋਵਣ ਕਾ ਨਾ ਦਿੱਤਾ ਹੁਣ ਕਬਰਾਂ ਬਣ ਗਈਆਂ ਇਜਾਜ਼ਤ ਰੋ ਲਵਾਂ ਪੁੱਛਦੀਆਂ ਖੜੀਆਂ ਹੁਣ ਕਬਰਾਂ ਬਣ ਗਈਆਂ ਇਜਾਜ਼ਤ ਰੋ ਲਵਾਂ ਲਖਨਊ ਦੇ ਆਲਮ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪੜ੍ਹਦੇ ਪਿਆ ਮਸਤੂਰਾਂ ਇਜਾਜ਼ਤ ਮੰਗੀਏ ਸਜਾਦ ਗੰਢੜੀ ਖੋਲੀ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਕਰ ਔਰ ਕਿਬਲਾ ਸਾਬਰਾਂ ਦੇ ਸਜਾਦ ਗੰਢੜੀ ਖੋਲੀ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਨੂੰ ਅਕਬਰ ਦਾ ਸਰ ਦਿੱਤਾ ਕਾਸਿਮ ਦੀ ਮਾਂ ਨੂੰ ਕਾਸਿਮ ਦਾ ਸਰ ਦਿੱਤਾ ਅੱਬਾਸ ਦਾ ਸਰ ਅੱਬਾਸ ਦੀਆਂ ਧੀਆਂ ਚ ਆਇਆ ਹਰ ਬੀਬੀ ਡਰ ਚਾਹੀਦੀ ਆਈ ਕਬਰਾਂ ਦੇ ਪਾਸੇ ਤੁਰਦੀ ਆਈ
اللہ کرے میں موت آوے میں کیویں لفظ آکھاں. قبلہ صاحب ہوری فرما رہے ہیں سر بچ گئے تے چاواں نالیاں مک گئیاں. شاباش شاباش. بسم اللہ بسم اللہ. اللہ شامل سر بچ گئے چاواں نالیاں مک گئیاں. ہر بی بی اپنا اپنا سر چا کے قبراں تے. ہر بی بی ایک بی بی ہے جنو ہر کا ہے تو چھوٹا سر ملے. اکبر دی ماں اکبر دی قبر قاسم دی ماں قاسم دی قبر اباد دا سر اباد دی دھیاں جا کے قبر. اے بی بی سر چائی ودی کئی ویلے سجے کئی ویلے کھبے سر مریں دی گلیں دی وین کریں دی اباد دی قبر تے آ گئی. اسگر دی ماں اباد دی قبر تے بہ کے وین کر کے آدھی کربلا دلی قبر تو بہرا منو اسگر دی قبر نہیں پہ لبدی. او میں صدقے بنیا او میں صدقے بنیا. اسگر دی ماں وین کیتا کربلا دے کٹھیاں دیا قبر ہلن لگ گئی. سجاد دی رات ودھی رات رو کے بابے دی قبر تے آئے ماں دا ہتھ نہ پیا سر مار کے آدھے نم اماں آتن پتر دی قبر دکھا ماں دا ہتھ ناپ کے سجاد اتھے آئے جتھے کٹھیاں ترائے قبر رات رو کے آ گئے. اماں اے میرے بابے حسین دی قبر اماں اے میرے بھرا اکبر دی قبر رات رو کے آ گئے. اماں اے نکی قبر میرے بھرا اصغر دی جدا میری سین پتر دی قبر لب گئی ہن سر جا کے پتر دی قبر تے رکھی بیٹھی تے اونچا بہن کر کے بی بی آدھی اٹھی تے کسگار میں والے آئی تے میری زندگی دا سرمایا کربلا تو گنے کے شام تھوڑے وہ تیرے قاتل نا بعد میں نے اچان اصغر تے میں کو کہ نہیں آ پر جایا پتری قبر نو گلا کے رو کے آدھی بیٹھی ہے تیری بین سکے نا شام جمارے ان کو کوئی نہیں کفا ماشاءاللہ اجرکم اللہ. سمعین محترم تشریف رکھو. ہن تہاڈے سامنے بحر المصائب جناب ذاکر رضوان عباس.